شروع کرنا واں اس رب کریم دے پاک بابرکت نام توں جیہڑا عزت تے ذلت دوناں دا مالک اے۔ میریاں تن چار گلاں ہوندیاں نیں۔ آپدیاں غلطیاں دا جدوں بندے نوں احساس ہون لگ پئے تاں اللہ تعالیٰ دی ذات اس بندے تے راضی ہون لگ پیندی اے۔ جدوں تک بندہ خود ہار نہ منے، اودوں تک بندہ ہر نہیں سکدا۔ جدوں بندہ نفسیاتی طور اتے ہار من لیندا اے، اس کم چوں، اس مسئلے چ بندہ ہر جاندا اے۔ تیسری گل اے کہ جیہڑے لوکی رب نوں راضی رکھدے نیں، انہاں دی زندگی دے وچ اللہ تعالیٰ دی ذات سکون بھر دیندی اے۔ تے جیہڑے رب نوں ناراض رکھدے نیں تاں اللہ تعالیٰ ذات انہاں نوں وی مشکلات دے وچ پائی رکھدا۔ چوتھی تے آخری گل آ کہ ماضی بدل نہیں سکدا، ماضی بدل نہیں سکدا۔ مستقبل تے حال، ایہہ دو شیواں تہاڈے ہتھ چ نیں، ایہناں نوں جس طرح چاہو تسی کر سکدے جے۔ اللہ تعالیٰ دی ذات تہانوں آپدے حفظ و امان چ رکھے۔ میریاں گلاں چنگیاں لگیاں ہون تاں اگے شیئر کر دیا جے۔ اللہ تہانوں خوش رکھے، ہسدے وسدے رہو۔ اللہ حافظ۔